السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جی ماشاءاللہ تسی ویکھ رہے ہو جامعہ مسجد احمد خان مدرسہ قادریہ گلستان اقبال دو کمرے دی چھت جڑے نا جی مکمل ہوئی کھڑی ہے، تھوڑی راندھی ہے، 10 سلیٹاں راندھیاں نے، 9 ارلی سائڈ دیاں، ایک وچ ٹوٹی ہوئی ہے تے بارش دی خطر دی وجہ تو اسی تواڈے سامنے ترپال تے پایا ہوا ہے تاکہ پانی وچ نہ چلا جاوے، تاکہ بچے نو سانو پھر بہان دی تکلیف نہ ہوئے۔ یہ تواڈے سامنے اسی تے ترپال پایا ہوا ہے سلیٹاں دے اوتے، ہلے انہاں دی درازاں بھرنیاں نے۔ دعا فرماؤ اللہ رب العالمین میرے اس ادارے نو کامیابی تے کمرانی عطا فرماوے۔ باقی وقتاً فوقتاً جڑا کوئی تعاون ہند کردا ہے دوست احباب اسی او نال دسی رکھنے ہاں۔ الحمدللہ ثم الحمدللہ اے ہن ساڈے 2 کمرے چھت مکمل ہون دے قریب ہو گئے کھڑے نے۔ باقی جنہاں لوگاں تعاون کیتا اللہ انہاں نوں بھی مالا مال فرماوے، اور جڑے کردے پے نے اللہ انہاں دے رزق حلال وچ بھی برکت عطا فرماوے۔ بھائی تمام اہل ایمان، اہل محبت، اہل جذبہ سب نوں اپیل ہے ساڈے اس ادارے ضرور تعاون فرماؤ۔ اللہ پاک تواڈے بچے نوں نیک صالح بناوے، اللہ رب العالمین تواڈے رزق حلال وچ وسیع برکتیں عطا فرماوے۔ ماشاءاللہ جی پارٹ نمبر تسی 71 ویکھیا پیچھا، ہن پارٹ نمبر 72 دے وچ اسی چھت دا بارش دے ڈر دی وجہ تے چیرن دا اہتمام کردے پے پردے دا، تاکہ وہ ترپال پا کے اتنے وزن دھردے پے تاکہ ہوا خور دے وچ پردہ بھی صحیح رہ جاوے تے نالے بارش بھی اندر نہ آوے۔ باقی اللہ رب العالمین سب دی خیر فرماوے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پارٹ نمبر 72 تسی ویکھ رہے ہو تے انشاءاللہ پارٹ نمبر 73 دی انتظار فرماؤ۔ پاکستان زندہ باد۔